محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے۔ بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام امام الانبیاء، سرچشمہ رشد و ہدا، منبع فہم و ذکا، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک ساڑھے سارے والوں درود پاک پہنچائے۔ صاحبوں اور ساتھیوں، اللہ دے حضور دعا ہے کہ رب تعالی اپنی بارگاہ دے اندر ساڑھے سب دا مل بیٹھنا صرف قبولیت دے نال نوازے۔ میرے بعد خطیب پاکستان
حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری جو کہ الحمدللہ تشریف لے آ چکے نے، انشاءاللہ الرحمن انہاں دا خطاب ہوئے گا۔ حقیقت بات یہ ہے، میں تے اتھوں دا مقامی ہاں اور منو سندے رہندے ہو۔ جتنی دیر حضرت تشریف نہیں لیاوندے، پاویں خوشی نال پاویں مجبوری نال تانوں سننا پینا اس فقیر نو، ہاں سنو گے نا انشاءاللہ۔ آج جنی دیر بھی ہن بیٹھنا دل جمی نال بیٹھنا ہے، یہ بڑا فائدہ ہوئے گا۔ امام الانبیاء علیہ السلام فرماندے نے، جنت دے اندر کئی بندے افسردہ جی میں کوئی چیز خوشی خوشی ہوندی ہے، یہو جی حالت ہوئے گی۔ صحابہ عرض کردے نے، محبوبہ جنت دے اندر تے نعمتیں بڑیاں، ہر بندہ ہی بڑا خوش۔ آقا علیہ السلام فرماندے نے، واقعی بڑا خوش ہوئے گا جنت دے اندر، لیکن جدوں ویکھے گا نا کہ میں فلاں پروگرام تے قرآن اور حدیث دی بات سنی، اس محفل دے اندر جان دی وجہ نال اللہ نے منو اتنا بلند مقام عطا فرما دیتا ہے، کاش کہ میری ساری زندگی ایہو جیاں محفلوں دے اندر گزر دی تو میرا پھر کتنا بلند مقام ہوندا۔ تو انہاں محفلوں دے اندر تنگ ہو کے نہیں بہنا، جنی دیر بھی بہنا ہے خوش ہو کے تے رب نو راضی کرنے واسطے بیٹھنا ہے۔ اللہ میرا اور تہاڈا اس مقام تے مل بیٹھنا قبول فرمائے۔ حضرات، جس نبی دا اساں کلمہ پڑھے ہے، جس دا نام ہے محمد، پھر کہو آواز نہیں آ رہی، محمد صلی اللہ علیہ وسلم، نبی تے درود جدو پڑھیا جاندہ ہے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندہ ہے۔ او بندہ بڑا ہی بدبخت ہے کہ جیڑا نبی دا نام پاک سن کے درود آپ تے نہیں بھیجدا۔ لہٰذا اساں رب دیاں رحمتاں لینیاں نے محمد صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین نے ساری کائنات تو اعلیٰ مقام عطا فرمایا تے آمنہ دے لال علیہ السلام نو اعلیٰ مقام عطا فرمایا۔ رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام نو اے جو قرآن عطا فرمایا، اے بھی ساری کائنات دیاں کتاباں نالو اعلیٰ کتاب ہے۔ اور اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام نو جو اصحاب عطا فرمائے، اے اصحاب دیگر انبیاء دے اصحاب تو اللہ نے ہر انداز نل میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے، اور رب العالمین نے اے بات دا تذکرہ فرمایا کہ لوگو جیڑا میرے نبی دا فیصلہ ہے اوہی میرا فیصلہ ہے، جیڑا میرے نبی دا آرڈر ہے اوہی میرا عرش والے خدا دا آرڈر ہے۔ لہٰذا اس وقت تک بندہ کوئی ایمان والا ہو ہی نہیں سکتا جب تک میرے مصطفیٰ علیہ السلام دے ہر ایک آرڈر دے اتے عمل نہ کرے، من کے نہ وخائے، بندہ کامل مومن نہیں ہو سکتا۔ صحابہ اکرام نے نا زندگی دے اندر نبی پاک علیہ السلام دا ایک واری فرمان سنے ہیں، ایک واری آرڈر سنے ہیں، ایک واری حدیث سنی ہے، اور ساری زندگی پھر اس حدیث تے عمل کر کے دکھایا ہے۔ انہاں نو صحابہ اکرام کیا جاندہ ہے۔ آج میں تے تسی روزانہ
نبی دے فرمان پڑھنے ہاں تے سننے ہاں، لیکن ایتلوں سننے ہاں تے ایس کن چوں کٹ دینے ہاں۔ اور میرے نبی دے صحابہ کرام کیسے ایمان والے حضور دا ایک فرمان سنے ہیں نا۔ اب ویکھو کون نے؟ جناب ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، میرے مصطفیٰ علیہ السلام جس وقت دنیا تو گئے، انہاں دی عمر زیادہ تو زیادہ 10-11 سال انہاں دی عمر ہوئے گی، اور اس عمر دے اندر 10-11 سال دی عمر دے اندر حاجی صاحب حضور دا فرمان سنے ہیں۔ 10-11 سال دی عمر دے اندر ایک فرمان سنے ہیں۔ فرمان کی سنے ہیں؟ آقا علیہ السلام فرماندے نے کہ بھئی کوئی بندہ مسلمانوں تواڈے وچوں، میرے امتیوں تواڈے وچوں کوئی بندہ قبلہ رخ منہ کر کے تے سجے پاسے تھکے نا، قبلہ رخ منہ کر کے تے سجے پاسے تھکے نا۔ ہاں جی، میرے نبی علیہ السلام فرماندے نے کہ اے سخت، آپ علیہ السلام نے فرمایا سخت گناہ، بلکہ میدان محشر دے اندر اس بندے دے چہرے نو بگاڑ دیتا جائے گا کہ جیڑا بندہ دائیں جانب تھک دے تے قبلہ رخ منہ کر کے تھک دے۔ فرمان سنیا بچپن دی زندگی دے اندر تے کنی واری سنیا؟ ہاں ایک واری سنیا تے راوی بیان کر دے اودوں دا فرمان سنیا ساری زندگی جناب ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے نہ قبلے وال منہ کر کے تھکیا تے نہ دائیں جانب منہ کر کے تھکیا۔ ایک واری نبی دا فرمان زندگی جے ایک واری سنیا تے میرا تیرا انداز کنی واری روز حضور دا فرمان سننے ہیں تے ساڑیاں زندگیاں کیسیاں؟ یہ تے نبی دے او صحابہ نے اللہ اللہ اللہ، میرے نبی علیہ السلام دے اے پیارے صحابہ کہ جنہ دے متعلق رحمان نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، رب العالمین نے فرمایا اے میرے پاک پیغمبر علیہ السلام اعلان فرما دو۔ ایک صحابہ کیڑے نے؟ اللہ فرما دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ نبی دے صحابہ اس انداز دے صحابہ ایمان لے آئے۔ رب العالمین نے نبی دے صحابہ دے ایمان نو معیار بنایا۔ او لوگو تسی تاں ایمان والے کامل ہوو گے کہ جدوں تک میرے نبی دے صحابہ جیسا تواڈا ایمان ہوئے گا۔ صحابہ دا ایمان کیسا ہے کہ نبی دی گال سنی ہے، نبی دے آرڈر سنے ہیں، اس وقت اس آرڈر دے اتے عمل کر کے وخایا ہے۔ میرے نبی علیہ السلام دا پروانہ ہے، جناب لمبے لمبے بال نے، لمبے لمبے بال نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہے، لمبے لمبے بال نے۔ تے جناب کسے دسے اوے نبی دیا پروانے ہیں۔ نبی پاک ایک دن بیٹھے سن تے گھل کر رہے سن، تیرے متعلق بندہ بڑا چنگا ہے، اگر بال اپنے چھوٹے کرا لیتے بندہ بڑا چنگا ہے۔ صحابی نے سنے اسے وقت ہی کینچی منگوا کے اپنے بال کٹ لائے، کیونکہ نبی علیہ السلام دا آرڈر آ چکے ہیں، نبی دا حکم آ چکے ہیں۔ رب العالمین اس واسطے اعلان فرما دینے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ نبی
منن والے کیسے کہ نبی دا اتنو آرڈر آیا ہے تے کیا دینے این یقولو سمعنا و اطعنا اسا نبی دی گل سن لئی تے عمل بھی کر کے وخا دیتا ہے۔ اے نبی دے صحابہ نے، اے نبی دے پروانے نے، ویکھو نہ صحیح بخاری دی منو حدیث یاد آ گئی، میرے تے تیرے پاک پیغمبر علیہ السلام خیبر دا موقع نہ خیبر دا موقع ہے، بھوک لگی ہے نبی دے صحابہ نو، او دو جناب گھریلو گدے ایدہ گوشت حلال ہے نا، آج جناب ہانڈیاں جیڑیاں پاک چکیاں نے، ہانڈیاں بالکل تیار ہو چکیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک پروانہ منادی کردہ پیا لوگو، اللہ دے نبی نے پیجے آئے لوگو، اللہ دے نبی نے اعلان فرمایا ہے آج جڑا گھریلو گدا ایدہ گوشت حرام ہو چکے ہیں، کوئی نہ کھائے کوئی نہ کھائے، ہانڈیاں پکیاں نے تیار نے، بس کھان دی دیر بھوک نبی دے صحابہ نو بڑی لگی ہے، بڑی طلب ہے، لیکن جدو نبی دا آرڈر آ چکے ہیں راوی بیان کردہ ہے، اے نہیں سوچیا چلو آج جڑے پکا سالن اے تے کھا لئی، نہیں بلکہ کہتا ہے اسے وقت ہی جدو نبی دا آرڈر آ گیا ہے اسے وقت ہی اپنی ہانڈیاں جیڑیاں الٹ دیتیاں ہیں، این یقولو سمعنا و اطعنا، یہ نبی دے ساتھی اونے نبی دا آرڈر سن لیا تے عمل کر کے وخا دیتا۔ اے نبی دے صحابہ، اور اس انداز دا ساڈا ایمان ہونا چاہیے، یہ نہیں طویلہ ہون لو جی ہونتے کھا لئیے باقی خیر کھان واسطے کچھ ہے ہی کوئی نہیں اور کنج گزارا کرانگے، نا میرے نبی دا آرڈر آ گیا عمل کر کے وخا دیتا، نبی دی گل سن لئی ہے، این یقولو سمعنا، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ ہاتھ نبی دے پھڑائی جنہیں ناتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جنہیں ناتھ اپنی، چڈی گالیں اپنی نالے کاتھ اپنی، بس پیچھے چلنا وہار ہو گیا، جدہ پاک نبی سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ کوئی 70 تیاں مار کے دیواریں آمدہ، پڑھدا کلمہ تے شانہ جیاں پامدہ، جبریل او دی شکل دا، جبریل او دی شکل دا، اتار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گئے۔ میرے نبی دے صحابہ کس انداز دے ایمان لے آئے، اس واسطے نبی دا جدو آرڈر آ جائے مومن دا کم کیے، رب العالمین فرماتے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ میرے آقا علیہ السلام نے نا 17 مہینے بیت المقدس دی طرف نواز پڑھی، جدو مدینہ پاک چاہے نا 17 مہینے اللہ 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 تے ظہر دی نماز میرے مصطفیٰ علیہ السلام پڑھا رہے نے،
نماز پڑھائی ہے، 2 رکعتاں پڑھائیاں نے تے جبریل آ گئے نے سونیاں تہاڈا قبلہ چینج ہو چکیا ہے، تسی بیت اللہ وال نماز پڑھو، بیت اللہ وال مکہ مکرمہ وال نماز پڑھو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نماز دی حالت دے اندر ہی میرے نبی نے اپنا چہرہ مبارک بیت اللہ وال کر لیا ہے، نماز دی حالت دے اندر چہرہ مبارک بیت اللہ وال کر لیا۔ نال ہی نبی دے صحابہ نے جدو ویکھیا، نال ہی نبی دے صحابہ نے بھی ٹرن لے لیا، نبی دے صحابہ نے بھی بیت اللہ وال چہرہ کر کے نماز پڑھی ہے۔ اللہ اللہ اللہ، نبی دے صحابہ نے نہیں پوچھیا وہ چلو پوچھتے لئیے نا، پہلا اپنی نماز پوری کرنے بعد پوچھاں گے کی مسئلہ ہویا، بلکہ نبی نو ویکھیا تے نال ہی نبی دے پروانے اسی طرح اپنا ہی نویں چہرہ جیڑا بیت اللہ وال کر لیا۔ ہاں جی، ایک پروانہ جیڑا ایتھوں نکلیا نماز پڑھ کے تے مدینے دے دوسرے کنارے تے گیا، اوتھے نماز ہو رہی ہے، نبی دے صحابہ نماز پڑھ رہے ہیں، بیت اللہ وال منہ کر، بیت اللہ وال نہیں بلکہ مسجد اقصی وال منہ کر کے نماز پڑھ دینے۔ انہیں ویکھیا، انہیں پچھوں ہی آواز لائی ہے، اور لوگوں میں نبی دے پیچھے نماز پڑھ کے آیا، وہ قبلہ جیڑا تبدیل ہو گیا ہے، قبلہ جیڑا ہن جناب بیت اللہ نو رب نے بنا لیا، مکہ مکرمہ وال منہ کیتا جائے نا، میں نبی دے پیچھے نماز پڑھ کے آیا۔ اے جڑے نماز پڑھ دے سن نا پہ اینا پچھو آواز سنیے، نالی اینا اپنے چہرے بیت اللہ وال کر لینے، اینا نالی اپنے آئے نبی دی احتیاط، آئے نبی دی اتباع۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے آنے چہرہ اپنا جیڑا بیت اللہ وال کر لے آئے، کیوں کیتا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ آنے نبی دے پروانے کہ نبی دا آرڈر سنے، نبی دی گال سنے، نبی دی سنت ویکھیے فوراً عمل کر کے بخایا۔ کاش کہ میرا تیرا ایمان بھی ایسا ہو جائے کہ اَن یقولوا سمعنا واطعنا، نبی دی گال سنیے تے نال عمل بھی کر لئیے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے، کیڑے پروانے میرے مصطفیٰ دے، میرے آقا علیہ السلام آج جنگ خندق دا مقام تے سردی بڑی، سردی بڑی، ہوا ٹھنڈی پہ چل دی، اور اے او مقام کہ جناب اے نبی علیہ السلام دے متعلق ہندوان دی اتھر وید نے اس جنگ دے متعلق گواہی دیتی ہے، بشارت دیتی ہے۔ ہندوان دی کتاب اتھر وید سوکت نمبر 20 کانڈ نمبر 8 منتر نمبر 6 یہ دے اتے بات موجود ہے، جڑا آخری رسی آنے والا ہے، آخری نبی آنے والا ہے، وہ دی نشانی اے ہوئے گی کہ وہ 10,000 اپنے دشمنانو بغیر لڑائی تو شکست دے گا تے ہواؤ دی مدد نو آئے گی، ہواؤ دی مدد نو آئے گی۔ اے او جنگ ہے، اللہ اللہ اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام رات دا ٹائم ہے، حضور علیہ السلام فرماندے نے پروانیوں کیڑا ہے جڑا منو کفار دی خبر لے آگے دے کی کر دینے پہ اس ٹائم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تے جناب حذیفہ بن یمان نو آرڈر کیتا، حذیفہ کھڑا ہو جاؤ، فرمایا جڑا جائے گا، پہلا فرمایا جڑا جائے گا نا ایس سردی دے اندر، نہ کو چادر ہو جی ٹھنڈ بڑی، ایس سردی دے اندر جڑا جائے گا میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں گرنٹی دینا جنت اللہ انہوں میرا گوانڈی بنائے گا۔ ماشاءاللہ حضرت تشریف لے آئے نے، بس اے گل سنا کے دے میں بات انہوں ختم کر لگا۔ ہاں جی ماشاءاللہ اللہ میرے ویر دی شیر پنجاب دی عمر دراز فرمائے، صحت والی زندگی عطا فرمائے، انہوں ایمان والی اور انہوں دا سایہ ساڑھے سراتے قائم دائم رکھے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
کی فرمایا سی کہ حذیفہ بن یمان جے تو ایک خبر لے کے آئیں گا اونا دے متعلق اس سردی دی حالت دے اندر تے میں گارنٹی دینا اللہ تینوں میرا ہمسایہ بنائے گا تے نبی دا پروانہ ٹور پہ ہے، نبی دا پروانہ چل پہ. آقا فرماتے نے حذیفہ ٹھہر جاؤ. ٹھہر گئے تے آقا فرماتے نے حذیفہ کوئی شرارت نہیں ہو کرنی، کوئی انج دا کام نہیں ہو کرنا کہ لڑائی پہ جائے، اے نہ کام کریں. معلوم ہویا میرے نبی علیہ السلام دی سنت ہے، میرے نبی دا طریقہ اے وے، میرے نبی لڑائیاں کروان دے نہیں، میرے نبی فتنے پوان دے نہیں، میرے نبی تڑے بروان دے نہیں. میرے نبی علیہ السلام فرمان دے انج دی کوئی حرکت نہ کریں کہ جدے اندر لڑائی جڑی ہے وہ شدت اختیار کر جائے، اے ہو جا کام نہ کریں. تے نبی علیہ السلام دا پروانہ ٹھر پہ آئے، رات دا ٹائم ہے، رات دا ٹائم ہے تے کافران دا لشکر جڑا ہے اے جناب بہت 10,000 کافر تھے موجود نے. نبی دا پروانہ جناب حذیفہ، توجہ نال گل سننی ہے، توجہ نال. میرے نبی دا پروانہ حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ انہاں دے وچ پھر دینے پہ جائزہ نہیں دینے پہ تے ویندے کی نے اس لشکر دا سردار ابو سفیان جو کہ بعد دے اندر مسلمان ہوئے نے، ادو مسلمان نہیں. یہ سارا لشکر دا سردار جڑا سپاہ سالار ایک کی کہتا ہے نے انج لتا کھلاریاں نے تے پچھے انہیں آگ بالی اپنی کانڈ نو اپنی کمر نو سیک پیا لاندہ تے انج کر کے بیٹھا ہے. اللہ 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 تے جناب حذیفہ بن یمان نے ویکھے آئے اے ابو سفیان کلہ ہی بیٹھا ہے، تیر جیڑا کمان چو کٹ لے آئے انج نشانہ بن لے آئے. اے سپاہ سالار اگر مر گیا اے ٹر گیا تے جناب جنگ تے پھر بھی ساڑی فتح، جنگ جیڑی ہے سانو اللہ پاک نے اے دی فتح دے دینی ہے. اے ابو سفیان نو میں ہونی وار کر کے مار دینا، جدو سپاہ سالار مر جائے گا دنیا تو چلا جائے گا، دشمن آپی ہوئی ٹر جائے گا. تے جناب روشنی دے اندر اے دی کمر سامنے نظر آ رہی ہے، اور بندہ بھی قریب کوئی نہیں. موہ دا پرلے پاسے وے پچھے حذیفہ بن یمان نے اینج تیر کس لے آئے، اینج مارن لگے نے. فرماتے نے بالکل میرے نشانے تے ابو سفیان نے تے جدو میں تیر مارن لگا منو نبی دی گال یاد آ گئی. میرے نبی نے آکھیا حذیفہ کوئی شرارت کرنی نہیں کرنی، شرارت نہیں کرنی. نبی دی گل یاد آ گئی، میں واپس آ گیا. او بات کرن دا مقصد ہے وے نبی دے صحابہ نے حضور دی گل سنی تے او دے تے عمل کر کے وکھایا. تے رب العالمین دا قرآن کی اعلان کرتا ہے، اللہ فرماتے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. اللہ منو توانو نبی علیہ السلام دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے. اللہ خاتمہ ایمان تے فرمائے. وما علینا الا البلاغ.